ایہہ میں تہانوں پیا آہنا کہ تہاڈا کیویں استقبال کراں، ہتھ خالی ہن ایتھے پھل کے۔ جیہڑے گاون گیت جناب ہوراں دے، ایتھے چڑیاں ہن بول بول۔ تہاڈی آمد تانگھ دی سولی ہوئی۔ اوئے ہن تائیں ڈیوے گل کے نہیں، او عارف بحال ہے اکھیاں تے تساں سجناں دے وی بول۔ جی استاد جی۔ دوئے لفظ کو دین کیا کھاں۔ وڈیرے جو ہوندن تاں کساں جھلیندن۔ رعایا دی مسمی نوں عارف بلیندن۔ او ساڈے ہی بھتارن پئے سانوں لٹیندن، انی پئی پیہندی تے کتے لگے۔ ہک کم دی گل سنائی چلا کرے تے کدوں کوئی۔ جی ہاں۔ گل سنیا۔ انہیرا جیہا ہے، اتھے ہن کئی عاشقیاں معشوقیاں دربار تے بوڑھا بندہ گھر کھلو۔ جی کیا کرے؟ جی، جی۔ کہ جمے پتر تاں ڈھول شہنائیاں جھمریں۔ دھیاں جمن خسارے گندن۔ راتی جھٹ نہ آوے راج دلارا، ماں پیو تاں تارے گندن۔ اساں سارے یارے بھلے ودے ہاں۔ او جینوں ڈھیر سہارے گندن۔ بڑیا دھیاں منجی دی وارث ہوندیاں نی، اے پتر تاں کیارے گندن۔ جمے پتر تاں ڈھول شہنائیاں جھمریاں، دھیاں جمن خسارے گندن۔ راتی جھٹ نہ آوے راج دلارا، ماں پیو تاں تارے گندن۔ شاباش۔ اساں سارے یارے بھلے ودے آئے۔ او جینوں ڈھیر سہارے گندن۔ بڑیا دھیاں منجی دی وارث ہوندیاں نی، اے پتر تاں کیارے گندن۔ جے ویلا ہوندا رات تاں مل ونجے ہا، ماں عیب لکائیندی وتے۔ او پیا ضامن زندگی دا، شودی من پرچائیندی وتے۔ تے ہویا عارف تقاضا غیرت دا، بیوی سوٹ ہنڈائیندی وتے۔ او متاں پتر دی ٹبری رنج ہووے، شودی لتھے ہوئے پیندی وتے۔ سلامت رہو۔ اے سائیں جی، ہک دو ہور جی۔ سائیں جی، ظلم نہ کرو۔ سائیں جی، ہک دو ہور جی۔ بھائی عارف، جیویں نانگ تے پیر آوے، میرے 10 سال دی حسرت۔ میں قاصد گھلیا، وڈے چر ہو گئے، کائی لے کے خیر آوے۔ اس ڈھل چا لائی، میں بھجن دی کیتی، وت سوچیا ٹھہر آوے۔ جداں اپڑے عارف تاں آہدا اجڑ گیا۔ جیویں رب دا قہر آ ویندا ہے، تیرا ناں سن کے او تیں چویا جیویں نانگ تے۔ واہ، واہ، واہ۔ چلو، ہک ہور گل تہانوں سنائیں۔ واہ، واہ۔ کہ میں نا، کیا تے پیا ہے الطاف توں؟ بالاں والی گل۔ واہ۔ میں تاں ڈر گیا ہاں۔ ہک نویں جیہی گل ہے اتھے تاں، بہرحال مینوں جھنگ والے تاں کائے نہ سنی اس تقریر۔ ادھر تاں میں دو چوں جگہ تے گل کیتی۔ میں تاں ڈر گیا ہاں، ڈر گیا تساں سجناں توں، کنڈ مگر جے واگ لا چھوڑ۔ کنڈ مگر جے واگ لا چھوڑو۔ دیوو مانگواں سجن تے ترکے دا، ڈھگ عارف الگ لا چھوڑو۔ تاں ہنڈی مندری آخر ہنڈی ہوئی ہوئی۔ جیڈا ہی قیمتی نگ لا چھوڑو۔ او کہیں دے ناں توں لتھی ہوئی میں تاں بھوئیں نہیں لیندا، جھوٹے سجن نوں۔ بنا چھڈیا ای میلہ۔ جے مجبوریاں ہن تساں حاتماں نوں، الطاف پیا آہدا ای۔ میں نہیں پیا آہدا۔ مجبور، بوڑھا بندہ ہی نہیں آہدا۔ مجبوریاں ہن تساں حاتماں نوں، مجبور فقیر وی سایا۔ واہ، واہ۔ تے چھڑا آکھ چھڑیندوں معاف کرو۔ ہائے ہائے۔ اوئے جبھ دی تاثیر وی سایا۔ سرعام دیدار نہ عارف کریندوں، سانوں اے جاگیر وی سایا۔ ہک جھٹ درسال تے اج کن دیندو، سانوں تاک دا چیر وی سایا۔ آئے پیر تے ہتھ ہے، دل تے اکھ، میتھوں چوے ہی نہیں ہوندے ترکڑے۔ واہ واہ۔ جو ہتھ ہتھاں توں بالکل نہیں رہندے، پیر آہدن پیر تاں اپڑے۔ مجبور عارف مجبور ہوندا ہے۔ جداں دل مجبور چا جکڑے، اوئے اکھ آہدی اے اوہدے شہر ونجائیں، او ٹکرے۔ بہت مہربانی بھائی۔ نعرہ حیدری۔ بھائی، ایتھے۔ سبسکرائب کیجیے ہمارے چینل کو اور بیل آئیکن کو دبائیے ہماری لیٹسٹ ویڈیو سب سے پہلے دیکھنے کے لیے۔